ہو جشن مناونا اے مدنی نے آنا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے نتی تکیاں چ پھیڑا ہویا جگ تے سویرا میں تے تکیاں چ پھیڑا ہویا جگ تے سویرا اگے چانن حضور ودانا اے بھی حضور دا میلاد کرایا ہے دوزخ تو خود نو آزاد کرایا ہے جنہ بھی حضور دا میلاد کرایا ہے دوزخ تو خود نو آزاد کرایا ہے جیڑا پڑھدا درود جان نبی نے موجود جیڑا پڑھدا درود جان نبی نے موجود کر اس تے حضور میرے آونا جشن مناونا اے مدنی نے آنا اے عاشقانو باڑاں دے چڑھ گئے جانے رب نے کیتا پھر دن یہ تائے وچ نبی دے پیار اساں سارا کاروبار وچ نبی دے پیار اساں سارا کاروبار لاکے چنڈیاں تے خوب سجانا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے جیڑا وجہ اللہ سونا کرا کی تعریف میں بچو قرآن پڑھا آقا دی تصیف میں جیڑا وجہ اللہ سونا کرا کی تعریف میں بچو قرآن پڑھا آقا دی تصیف میں آیا رب دا حبیب بن سب دا طبیب آیا رب دا حبیب بن سب دا طبیب ہر دکھ ساڈا سونے نے مکانا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے دنیا تے آیا اج نانا حسنین دا عرشاں دا راجی سون والی کو نین دا دنیا تے آیا اج نانا حسنین دا عرشاں دا راجی سون والی کو نین دا آئے جگو متیا سے پڑے خوشیاں نکاسے آئے جگو متیا سے پڑے خوشیاں نکاسے وچ ناتاں دے علیم سنانا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے ڈولے ماہی مدنی دے چنگے بڑے لگ دے وج گن ڈول میں آقا والے جگ تے ڈولے ماہی مدنی دے چنگے بڑے لگ دے وج گن ڈول میں آقا والے جگ تے لکھے شیراں چ شبیر آیا نبیاں دا پیر لکھے شیراں چ شبیر آیا نبیاں دا پیر جن نے آ کے مینوں گل لانا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے ہو جشن مناونا اے مدنی نے آنا اے سرکار کی آمد مرحبا لجپال کی آمد مرحبا حضور کی آمد مرحبا لجپال کی آمد مرحبا